نبی علیہ السلام نے فرمایا نا معاذ سعد بن معاذ دنیا تو جاندے نے ھذا الذی تحرک لہ العرش وفتحت ابوابہ ابواب السماء وشہدہ سبعون الفا من الملائکہ لقد ضم ضمۃ ثم فرج عنہ. آقا فرماندے نے عبداللہ بن عمر حدیث دے راوی نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے سعد ہوئے جدی وفات تے اللہ دا عرش ہل گیا ہے تے 7 آسماناں دے 7 دروازے ہی کھل گئے نے تے 70,000 فرشتیاں نے دے جنازے شرکت کی. تے گل بڑی عظیم ہے. ایک روایت چاہتا ہے اتنے فرشتے سن کہ جگہ میں پیر ہڈیاں چک چک کے چل رہے ہیں. محبوب جی تسی ہڈیاں کیوں چکتے ہو؟ چکیاں نے. فرمایا جنازے چ فرشتے کثیر تعداد چاہے نے نا تے میں ہڈیاں اس واسطے چک کے چل رہا کہ فرشتیاں دے پراں تے محمد دا پیر نہ آ جائے صلی اللہ علیہ وسلم. میرے محبوب نے دا جنازہ پڑھایا. پڑھنے والے کون نے؟ صحابہ سارے ہی جنتی تے جنہاں پڑھایا ہے بھی صحابی. پڑھان والا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم. تینوں جدو قبر چ لایا گیا نا تے مڑا موئی مٹی پی جاندی ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایدی قبر تے کھلو کے نا پڑھتے نے اللہ اکبر اللہ اکبر الحمدللہ سبحان اللہ اللہ اکبر. آقا علیہ السلام دے صحابہ نے محبوب جی کی گل ہے؟ فرمایا میرے سعد نو قبر پیار نہ ملی ہے تے سعد دیاں پسلیاں جیڑیاں نے او سجیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے. تے بعض محدثین نے لکھیا ہے کہ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کتے پیشاب کر دیا چند چھٹے پہ گئے سن. محدثین نے بھی لکھیا ہے تے جگاں دے پیر فرماندے نے میں اللہ دی بڑائی تے او دی تسبیح تے حمد بیان کیتی ہے قبر نے میرے سعد نو چھڈ دیتا ہے. میرے بھائی انہاں نو قبر جفے چ لے لیندی ہے جنہاں دے جنازے پوری کائنات دے سردار پڑھان تے صحابہ پڑھن تے آسمان تو نوری ملائکہ بھی جنہیں جنازے چ شرکت کرن تے جنہی میت نو نوری ملائکہ بھی کر دے تے میں تو کس بات دی مولی ہیں. آئے کایا ہونے والا فاطمہ دی قبر میت نو لے آتا گیا تے رات دا ٹائم ہے آندا اے قبر تو جان دی نائی اے میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی آیا طرفوں قبروں آوازہ سن تو میرے بائی حسب نسب دی لوڑ نہیں ایتھے عملہ نال رہائی. میرے بھائی آمینہ دلال بخاری دی حدیث ہے قبرستان چو گزر رہے نے تے ویکھیا تو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے. میرے پیغمبر علیہ السلام نے 2 چھڑیاں منگوائیاں نے ٹہنیاں ایک اس قبر دے اندر گڑ دیتی ایک اس قبر دے اندر تے نبی علیہ السلام فرماندے صحابہ نے محبوب جی کی گل یہ 2 ٹہنیاں کیوں گڈیاں نے؟ فرمایا اے قبراں والیاں نو عذاب ہو رہا ہے. ایک چگل خور سی چگلیاں کردا سی ایتھوں گل سنی دوجے پاسے لائی دعا ساتھیاں نو مسلمان پائیاں نو لڑاندا سی. چگل خور سی انہوں چگلی دی وجہ تو عذاب ہو رہا ہے تے دوسرا بندہ پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا انہوں دی وجہ تو عذاب ہو رہا ہے. تے چھڑیاں کیوں گڈیاں جے؟ فرمایا میں ہریاں چھڑیاں اس واسطے گڈیاں نے اے چھڑیاں اللہ دی تسبیح بیان کرن گیاں اللہ انہاں دے عذاب نو ختم کر دے گا
سبحان اللہ سبحان میرے بھائی جانا تے مولانا فرماندے نے نا گل بڑی کمال دی ہے آندے نے رکھو یاد ہمیشہ قبراں آکھیا نبی سہارے توجہ میرے بال رکھو یاد ہمیشہ قبراں آکھیا نبی سہارے قبر ہمیشہ پنجی واری حال زبانوں پکارے جو میں کر تنہا ایک اکلا تیری بیوی تیرے نال نہیں آئے گی تیرے بچے تیرے نال نہیں ہون گے تیرے رشتہ دار تیرے نال نہیں ہون گے سنگی ساتھی تیرے نال نہیں ہون گے کوئی بہن بھائی تیرے نال نہیں آئے گا جو میں گر تنہا ایک اکلا ساتھی لے آئی کوئی تے گل سن لے میں جو میں کر تنہا ایک اکلا ساتھی کوئی لے آئی میرے وچ خرچ نہ ایتھے باجو خرچ تو نال لے آوی خرچہ ایتھوں لے کے جانا ہے خرچ کی ہے نماز ہے خرچ کی ہے روزہ ہے خرچ کی ہے صدقات و خیرات نے گل بڑی کمال دی آندے نے میں وچ خرچ نہ ایتھے باجو خرچ نہ آوی میں وچ فرش فروش نہ کوئی فرش بناوی میرا میں وچ نہیں دیوا بالی میں وچ بہت اندھیرا دیوا بال لے آوی حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو دکھ سکھ وچ نہ چھوڑ پڑھنا چھوڑیو پڑھنا ساتھی ہو جہانو تے آندھی کیے میں وچ سپ ٹھوئیں زاری بن تریاک نہ آوی یارا آکھیا ایسی نہیں سمجھے حضرت سانو سمجھاوی ہن تریاک کی ہے ساتھی کون ہے اللہ اللہ حق اللہ سن لو دیون مال اللہ دے کارن اے جڑا مال دنیا ہی دینے اللہ دے راج خرچ کرنے رب دے راج دینے اللہ دیو مال اللہ دے کارن وچ قبر خرچ قبر دا بائی پڑھن نماز تہجد راتی دیو اے روشنائی اوے فرش قبر دا بدیاں چھوڑو نیک امال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ او گناہگار دے سنہان نیکی مشکل نہ کوئی نیکانو قبر ایویں مل سی جیوں کر مشفق مائی میرے بھائی ایک قبر آخرت دیا کاٹیاں جو پہلی کاٹی آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کہ قبر دے اندر انسان تو جانے اتھے کوئی بھی کام نہیں ہونا کہ ہونا نہ اتھے بوا ہونا نہ باری ہونی ہے پہلے جمعہ کیا سی نہ کفر نو کہے جیب لانی اب مال ایتھے ہی لے کے ایتھے ہی چھٹ جانا قبر چ کسے نہیں کھڑنا
ਭਾਵੇਂ ਕੋਈ پوری کائنات کا بادشاہ بھی ہویا وہ بھی ویکھ لو قبر چ پیا نمرود نے پوری دنیا تے حکمرانی کی ہے نمرود 4 حکمران گزرے تھے جنہیں آج ورلڈ حکمرانی کی انہاں چ ایک نمرود بھی تے نمرود نو رب نے کیویں ماریا سی بولو کس طرح ماریا سی مچھر کا دانا مار کے ماریا سی نا مچھر کا دانا اتوں نہیں بڑھیا اتنے بہ جائے وہ جب چھتر مارتا ادو گھو بند کر دینا سی لیکن قرآن کی آتا ہے اللہ اللہ فرعون ول ویکھ لے نمرود ول ویکھ لے قرآن آتا ہے النار یعرضون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعۃ ادخلوا آل فرعون اشد العذاب آل فرعون جڑے نے روزانہ جہنم دی اگ تے پیش کیتے جاندے بلا دادا اور انہاں دی قبراں دے اندر جہنم دی اگ بل رہی ہے اج کوئی آکھے کہ میں ہن حکمران ہاں میں بادشاہ ہاں جنوں آخرت دا فکر ہے نا وہ کدی بادشاہی کے تخت تے بہ کے بھی انصاف کا ترازو ہاتھوں نہیں چھڑنا یہ نہیں رٹا لاندے رہے نواز شریف چور ہے شہباز شریف چور ہے فلانا بھی چور ہے فلانا بھی چور ہے تے جڑے اپنے چور نے وہ ایک چور نو باہر کر چھڑیا یہ چور نہیں جڑے چینی چور گندم چور کئی وچ بجلی چور بولتے اینا والی منڈا منڈا مار مزہ تاں سی اینا کے بھی مقدمے کرتا ہے اینا بھی نیب دے حوالے کرتا یہ بھی جیلہ چ جاتے اینا نو کچھ چ لیا فلانا بھی چور بس کوئی انتقام انتقام اللہ اس ملک دی حفاظت فرما اچھی کہہ دو آمین اللہ اس ملک نو ہر قسم دیاں وباواں کولوں محفوظ فرما اس ملک دے دشمناں نو نیست و نابود فرما تو میں بات کر رہا ہوں میرے بھائی جانا ہے رہنا نہیں آخری بات سن لو نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سورہ ملک پڑھدا نا قبر دے وچ سورہ ملک نو اس طرح اپنے پراں چ لپیٹ لے گی چھپا لے گی بندے نو جویں مرغی اپنے بچیاں کو اپنے پراں چ لپا دے ہوں اس جمعے کے کنے بندے نے جڑے رات میں سورہ ملک پڑھ کے سوتے پتا لگے نا ایک گل کئی نے سورہ ملک پڑھ کے سویا کرو عذاب قبر دے کولوں اللہ محفوظ کر لین گے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا انسان شہادت پا جاندا ہے شہید نو بھی قبر جیڑی ہے عذاب نہیں دیندی شہید نو قبر چ عذاب نہیں ہوندا شہادت قبر دے عذاب کولو بچا لیندی ہے تے جیڑا بندہ جمعے والے دن فوت ہو جاندا ہے اینو بھی قبر چ عذاب نہیں ہوئے گا سبحان دعا کریا کرو اللہ جمعے والے دن جمعے رات نو کوئی بندہ فوت ہو جائے رات تے جمعے نہیں ہوندی جیڑا جمعے والے دن فوت ہوندا ہے تے نبی علیہ السلام نے فرمایا جیڑا انسان سرحد دے اوپر پہرا دیندا ہے آقا دی حدیث رباط یوم و لیلۃ خیر من صیام شہر و قیامہ و اما تجرا علیہ عملہ الذی کان یعملہ و اجری علیہ رزقہ و آمن الفتان جڑا سرحد دے اوتے اللہ دے راج پہرا دیندا ہے اللہ اس بندے نو ایک رات دے روزے تے قیام نالو بہتر ایک ماہ دے روزے تے قیام نالو بہتر اجر عطا کر دے دینے جڑے سارے فوجی نے نا یہ رات نو مورچیاں دے پہرے دے ائی ستے ہوئے پاکستان دی اگر فوج نہ ہوندی تو تھانوں چروکڑا انڈیا نے مار چھڑنا تھوڑے چفیرے ہی دشمن ہے ایران تھوڑا دشمن ہے افغانستان تھوڑا دشمن ہے
ہندوستان بھی تھوڑا دشمن ہے. ایک رات پہرے دا اینا آ جائے تے شہید نو اللہ عذاب قبر کولو محفوظ. تے حافظ قرآن جنہیں سینے چ قرآن ہے، قرآن دا قاری ہے، دین دا عالم ہے، تے جدوں ایک قبر دے اندر جاندا ہے عرش تو آواز آندی ہے وَأَوْحَىٰ إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ. اے زمین تیرے اندر میرے قرآن دا قاری آ رہا ہے، قرآن دا حافظ آ رہا ہے، دین دا عالم آ رہا ہے، تو ایدہ گوشت نہ کھائی. تے زمین بول کے آندی اللہ میں کیویں کھا سکنی ہے، تے سینے ہی تے تیرا قرآن ہے. اللہ اللہ. اس واسطے میرے بھائیوں ٹائم ہو گیا ہے. چھڈ دنیا نو بندیا جانا ہے، تیرا آخر گور ٹکانا ہے. گور کی نو آخر بولو. اور چھڈ دنیا نو بندیا جانا ہے، تیرا آخر گور ٹکانا. تے گل سن لے اوے قبر تینو قبر آوازاں دیندی ہے. کی آندی ہے؟ انا بیت التراب، میں مٹی دا کچا مکانا. انا بیت الدود، میں سپ تے ٹھویاں دا گھراں. انا بیت الوحدہ، میں تنہائی دا گڑاواں. انا بیت الغرفہ، تو میرے عذاباں نو جاندا ہی نہیں، تو میرے عذاباں نو پہچاندا ہی نہیں. تے آندی کہ تینو قبر آوازاں دیندی ہے، 5 وقت او یاد کریندی ہے، تیری اجڑی گی جوک وسیندی ہے. اے جوک جڑیاں وسدیاں نے پیاں گھر واسطے نہ ویکھ لے اج کل جی کنے ٹر گئے نہیں. نظر پھیر ہاں میرا شیخ الحدیث مولانا عبدالحمید ہزاروی صاحب کتنے نے؟ نظر پھیر لے. مولانا عبدالرشید ہزاروی صاحب اگلے دن قاری یحییٰ رسول نگری اگلے دن گئے نے. مولانا عبدالرحمان لدھیانوی صاحب اگلے دن گئے نے. اس تو اگے آنا مولانا ثناء اللہ خان صاحب علم دے پہاڑ سن، اگلے دن فوت ہو گئے نے. کنے کو نظر اس تو پیچھے ٹر جا. میرا یزدانی کیچھے ہی، میرا علامہ احسان کیچھے ہی. نظر پھیر لے میرا بادشاہاں دے چہرے والا داؤد غزنوی کیچھے ہی. تے گل بڑی پیاری ہے، تیری اجڑے گی جوک وسیندی ہے، ایتھے بیٹھ صدا نہ رہنا ہے. او وچ قبر دے بہت اندھیرا آئی، کمرے چ لائٹ بند ہو جائے، نیرا ہو جائے، آندا جی بتی بالو، موبائل دی لائٹ بال لو، تینوں گھبرا پینا شروع ہو جاندا ہے. اس نیرے نالوں کئی گنا نیرا قبر دا ہی. کدی اس نیرے نو بھی یاد کر لیا کر، کدی اس نیرے نو نیرے چ بیٹھ کے یاد کر لیا کر. تے قبر آندی ہے وچ قبر دے بہت اندھیرا آئی، نالے گرمی دا دکھ ودھیرا آئی. میرے بھائی ایتھے 1 منٹ لائٹ بند ہو جائے تیرے کو برداشت نہیں ہوندا. تے اوتھے کی ہے وچ قبر دے بہت اندھیرا آئی، نالے گرمی دا دکھ ودھیرا آئی. او محلہ چ زندگی بسر کرنے والے ایئر کنڈیشن کمریاں چ زندگی بسر کرنے والے وچ قبر دے بہت اندھیرا آئی، نالے قبر دا گرمی دا دکھ ودھیرا آئی. او پانا دکھ تکلیفاں گھیرا آئی، عذاب قبر نے بڑا ستانا ہے. اوتھے سب ٹھوئے آون گے، تیرا گوشت کٹ کٹ کھاون گے. اوتھے سپ تے ٹھوئے آون گے، تیرا گوشت کٹ کٹ کھاون گے. او زہریلے ڈنگ چلاون گے، پھر رونا تے کرلانا آئی. تے گل سن لے سپ تے بچھو اوتھے ڈنگ چلاون گے، چربی تے گوشت کیڑے پہ کھاون گے. اوے مادری حکیم کوئی دارو نہ لاون گے، انسان دی ذات دسے نائی. تے مولا نے قبر مروڑے جیویں کولو مروڑ دا. ویکھیا جے کدی کولو نو؟ او بول دے قبر مروڑے جیویں
کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا توڑ دا ٹوٹ گئے جوڑ سارے ککھ نہیں جے چھوڑ دا پھر دوزخ تیار شک نہیں۔ اللہ تعالیٰ سانو ساریاں نو قبر دا فکر کرن دی توفیق عطا فرمائے اور نماز دا فکر کرن دی توفیق عطا فرمائے، اپنا ذکر کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔